21 رمضان دی رات شہر کوفہ علی دا حجرا زخمی پیشانی علی چاہیے پتران دی صف نظر آئیے سیدہ دے حسین جی بابا سارے جو آئیو میری سالی زینب نہیں آئی سیدہ دے بابا تیری کڑ دولا بنا کے کھڑی ہے سیدہ دے زینب ایک باری میرے سامنے آ برکہ سار کرا کے پیو دے سامنے سیدہ دے میں کچھ منگا میں نڈے سے آدھیے جو مرضی آوی مانگ سیدہ دے ساری زندگی سکھدا رہا ایک باری میں نو ٹور کے دکھاوے روینا لیا 3 قدم ٹوریے آلیا زمین تے جھڑیے حسین آدھے بابا نہ ٹورا میری بہن نو ٹورندا دی امیر دی ہوئے یا غریب دی ہر دی دے دل دیاں 2 حسرتوں دیاں جین دی ہوئے کپے کے گھر دی عید منگ دیئے مرے کپے کا کفن منگ دیئے